اس دن کوئی سایہ سائبان نہیں ہوئے گا. ہر بندے دا دل ہوئے گا کہ اتنی تپش اندر، اتنی گرمی اور گھبراہٹ دے اندر کوئی سایہ مل جائے، سائبان مل جائے. تو اللہ پاک دے پاک پیغمبر فرما دے رہے کہ اس دن 7 ایسے لوگ ہوں گے، انہاں دے اندر مرد بھی ہو سکتے ہیں تے عورتاں بھی ہو سکتی ہیں. 7 طرح دے لوگوں اللہ پاک اپنے عرش دا سایہ، اپنا سایہ نصیب فرمان گے. اس 7 طرح دے کیڑے لوگ نے؟ آئیے حدیث اندر اللہ پاک نے ایک مکمل فہرست بیان فرمائی ہے. حدیث سننا، اگر یہ خوبیاں میرے اندر موجود نے تو میں خوش قسمت ہاں. اگر حضرت قاری صاحب کے اندر یہ خوبیاں موجود نے، مقدرہ والے نے، اگر تواڈے اندر یہ خوبیاں موجود نے تو تسی سارے مقدرہ والے ہو، نصیبہ والے ہو. تو میری دعا ہے اللہ پاک سانو انہاں 7 طرح دے لوگاں دے اندر اپنا شامل فرما لے. میں جو بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے. جو میرے بھائی باہر بیٹھے نے، اگر مہمان دی بات نو ترجیح دے دیا اندر آ جائے تو میں اپنے سارے بھائیاں واسطے دعا کراں گا اللہ انہاں نے اپنی جگہ چھوڑی ہے میرے کہن دی وجہ تو اللہ انہاں سارے تے راضی ہو جاتے اپنی جنت دا حقدار بنا دے. آجو بھائی امام عالم دے جتنا قریب ہو کے بیٹھو گے بات بھی اتنی زیادہ سمجھ آئے گی اور اللہ دی رحمت بھی اتنی زیادہ برسے گی. میرا ویر ساؤنڈ اللہ بیس بالکل بند کر دے. میری اور تسان دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادر والا اللہ دا قرآن فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا. اللہ پاک دے قرآن پاک دے ترجمے دے غور کرنا درام. اللہ پاک فرما دینے فرمایا جو لوگ ایمان لے آن تو بعد نیک صالح عمل کر دینے فرمایا اللہ پاک نے انہاں واسطے اپنی جنت تیار کی دیئے اور جنت دی اندر اللہ پاک نے انہاں واسطے باغات نہرہ جناب والا انتظام فرمایا. اللہ پاک فرما دینے وعد اللہ حقا اسی اپنے وعدے نو حق تے سچ فرماواں گے. ومن اصدق من اللہ قیلا اللہ پاک دی بات سب تو زیادہ سچی ہے. اللہ اکبر. اللہ حضرت دی وقار پتہ چلیا اللہ پاک نے جنت بڑھائی ہے ایمان والے واسطے بڑھائی ہے. اللہ پاک نے جنت دیاں نعمتاں بڑھائیاں نے نیکیاں کرنے والے واسطے بڑھائیاں نے. اللہ اس آیت دا ترجمہ انج کر رہی ہے وچ جنتاں دے عجب نظارے گون گے اوتھے رحمتاں دے چلتے فوارے گون گے. اللہ وچ جنتاں دے عجب نظارے گون گے اوتھے رحمتاں دے چلتے فوارے گون گے. اچھی کوئی مچھی دی بیمانی گوے گی زیکے لذیذ تے قرارے ہون گے. کڈا سونا کڈا
سونا ویلا دل بکار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا کڈا سونا ویلا دل بکار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا اللہ پاک نو ویکھن والے اوتھے سارے مومن گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے اللہ حضرات دی وقار اللہ پاک فرماتے ہیں کائنات دے لوگوں سی جنت جڑی بنائی ہے ایمان والیاں واسطے بنائی ہے جنت دی نعمتاں بنائیاں نے نیکیاں کرنے والیاں واسطے بنائیاں نے اللہ اکبر آئیے او کیڑے سات اعمال نے جنہ عملاں دی وجہ تو او کیڑیاں سات نیکیاں نے جنہ نیکیاں دی وجہ تو اللہ پاک نے کل قیامت والے دن اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرنا ہے اللہ پاک دے پاک پیغمبر دے صحابی حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کائنات دے لوگوں سبعۃ یذلکم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ فرمایا کل قیامت والے دن اللہ پاک دے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا اللہ پاک دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا اور سبعۃ اللہ پاک سات بندیاں نو سات طرح دے لوگاں نو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرے گا سب تو پہلے نمبر دے فرمایا امام عادل فرمایا ایسا امام ایسا حاکم ایسا حکمران جنہوں اللہ پاک نے حکمرانیاں عطا کیتیاں نے اللہ پاک نے ذمہ داریاں عطا کیتیاں نے کہ اپنی رایا دے اندر عدل کرتا ہے انصاف کرتا ہے اللہ اور اجڑا لفظ عدل نا امام عادل اللہ پاک نے اپنے قرآن پاک اندر 24 مقامات تے بیان فرمایا حضرت میرے قریب تشریف فرمانے کچھ رکھ دیو اللہ پاک نے 24 مقامات تے بیان فرمایا مینوں تے تانوں پیغام دیتا ہے اللہ دن تے رات دے گھنٹے کنے نے بولو بیس بند کر یار اللہ دن تے رات دے گھنٹے گنے نے 24 گھنٹے نے اللہ پاک دسنا چاہتے نے جس طرح دن تے رات دے گھنٹے 24 نے انجی اللہ پاک اپنے قرآن اندر لفظ عدل 24 مرتبہ بیان کر کے مینوں تے تانوں پیغام دینا چاہتے نے کائنات دے لوگوں 24 گھنٹیاں دے اندر عدل بھی رب دی زمین تے 24 گھنٹیاں دے اندر ہی ہونا چاہیے اے نہیں کہ عدالتاں دے دروازے 8 گھنٹے کھلے نے تے ظالم 24 گھنٹے کھلے پھر دے نے اللہ اج بھی نہیں ہون دینا اللہ ادھروں ماڑا بندہ جڑا ہے نا عدالت دے اندر دی سنوائی نہ ہوئے امیر بندہ ہے پیسے لگاندا ہے جویں مرضی فیصلہ کروا لے انج کرنا نہیں کرنا فرمایا امام عادل ایسا حاکم تے ایسا حکمران جڑا اللہ دی زمین تے عدل کرنے والا انصاف کرنے والا کل قیامت والے جڑا اللہ پاک اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا ایتھے میں پیغام دینا چاہنا اور میرا ویر اے عادل حکمران نو بھی پیغام ہے اے گھر دے سربراہ نو بھی پیغام ہے اے شہر دے ایم پی اے تے ایم ایل اے نو بھی پیغام ہے گھر دے والدین نو بھی پیغام ہے اپنی اولاد دے اندر انصاف کرنا ہے اگر انصاف نہ کیتا تو کل اللہ دی عدالت دے اندر مجرم بن جاؤں گے اگر انصاف کیتا تے اللہ دے عرش دا سایہ مل جائے گا اللہ حضرات دی وقار اللہ پاک دے پاک پیغمبر فرما دے ان المفسدین عند اللہ علی منابر من نور فرمایا اللہ دی زمین تے جیڑا حاکم جیڑا حکمران عدل کر
کر دے انصاف کر دے کل قیامت والے دن اللہ دی عرش دا سایہ بھی مل جائے گا اور اللہ پاک نور دے ممبرات انہاں نو براجمان فرمائے گا اور جیڑا بندہ حاکم رعایت دے اندر انصاف نہیں کردا ذمہ دار انصاف نہیں کردا فرمایا اللہ حرم اللہ علیہ الجنہ کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک نا انصافیاں کرنے والے تھے جنت نو حرام کر دے گا اللہ اکبر فرمایا امام عادل ایسا عادل حکمران جڑا رب دی زمین تے کی کر دے بولو عدل کردہ انصاف کردہ اللہ پاک فرمان گے عدل کرنے والے انصاف کرنے والے آج کوئی سایہ تے سائبان نہیں میں تینوں اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرنا اللہ جان دے گل بندہ کیڑی کرے اج اپنے ملک دا حال ویکھ لو اج اپنے حاکم دا حال ویکھ لو اور رایا دا امیر ہے جدر دا مرضی فیصلہ کروا لے اور غریب بندے دی کوئی آواز سنن والا ہی کوئی نہیں رہ گیا اور میں اتھے دعا کرنا کیونکہ ساڑھے بھائی نے حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب حافظہ اللہ نوجوان نے ایک سٹیج تے بیٹھ دے لیا تقریران گفتگو اللہ دا قرآن سنا دے چند دنہ دے اندر انہاں تے بڑیاں پریشانیاں مشکلات دا سامنا کرنا پہ رہے اللہ میرے اس ویر دی حفاظت فرما اللہ دی جوانی اندر اللہ اپنی رحمت اور برکت دا نزول فرما اور جڑے شریر نے حاسدین نے اللہ انہوں نے نیست و نابود فرما اور جڑے انہاں دے بارے فیصلہ کر رہے نے اللہ انہوں نے صحیح فیصلہ کرن دی توفیق عطا فرما اور ساڑھی جماعت ایک اور خطیب نے حضرت مولانا زبیر قاسمی صاحب حفظہ اللہ بیمار نے اللہ پاک انہوں نے شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے اور دعا کرو اللہ پاک ساڑھے ملک نو سیدنا ابو بکر صدیق جیسا حکمران عطا فرما دے اللہ اکبر اللہ حضرات دی وقار جدوں تک ساڑھے ملک دے اندر امام عادل عدل کرنے والا حکمران نہ آیا کدی تنگیاں نہیں مک سکدیاں پریشانیاں نہیں مک سکدیاں حالات بہتر نہیں ہو سکتے اللہ جدوں عدل کرنے والا حکمران موجود ہوئے نہ ادھو جناب والا اللہ دی زمین تے رحمتاں تے برکتاں دا نزول ہوندا ہے نا اللہ صحابہ دی طرح حاکم تے حکمران سانو عطا کر دوے پھر میں کہہ لواں سیدنا ابو بکر دی گل آئیے کہہ لیے محبت دا کرانا پڑھ دیے پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا اللہ بالکل دیو ماڈل اشار پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے دزا چھوڑ آئے فیصلہ اے علی نے سنا چھوڑ آئے اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر عظمت مصطفیٰ شان صحابہ شان ابو بکر صدیق شان عمر شان عثمان شان حیدر کرار علی مرتضی اللہ اللہ پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے دزا چھوڑ آئے فیصلہ اے علی نے سوڑا چھوڑ آئے دجا عمر ہے آیا بڑی محبت والا جملہ دجا عمر ہے آیا کافرانوں جے تڑ پایا آکے کعبے دا درجے کھلا چھوڑ آئے فیصلہ اے علی نے سوڑا چھوڑ آئے تیجا عثمان ہے آیا تیجا عثمان ہے آیا آقا درا
جو دلارا تیجا عثمان ہے آیا آقا درا جو دلارا آقا درا جو دلارا مال و زر جیدی تو لٹا چھوڑے فیصلہ اے علی نے سوڑا چھوڑے چوتھا علی ہے پیارا چوتھا علی ہے آیا میرے آقا دا ویر علی ہے گیٹ خیبر دا جے اڑا چھوڑے فیصلہ اے نبی نے سوڑا چھوڑے اللہ اللہ حضرات دیوکار اللہ پاک دے پاک پیغمبر فرماتے ہیں امام عادل فرمایا پہلا عدل کرنے والا انصاف کرنے والا حاکم تے حکمران اللہ پاک انہوں اپنے رشدہ سایہ نصیب فرمائے گا تسی اجے 7 بندے یاد کرنے نے میں نال تانوں پوچھ سکنا پہلا بندہ کیڑا دوسرا بندہ کیڑا بڑی توجہ نال بیٹھنا بڑے دھیان نال بیٹھنا بڑی جنابے والا دل جمی نال گفتگو سننا ذرا اللہ اللہ ہر ایک بندے دی مینوں توجہ چاہی دیئے اللہ اکبر اللہ دوسرے نمبر تے اللہ پاک دے پاک پیغمبر فرما دے شاب نشا فی عبادت اللہ شاب نشا فی عبادت اللہ فرمایا ایسا جوان کیسا جوان ایسا جوان جنہوں جوانی اندر اللہ دی عبادت دا نشا لگ گیا ہے جوانی اندر اللہ پاک دیا عبادت کردہ نظر آندہ ہے حج دا جوان جڑا ہے نا اللہ اللہ کسے نو نشا شراب باندھا لگے ہے کسے نو نشا چرس دا لگے ہے کسے نو نشا سگرٹاں دا لگے ہے کسے نو نشا جنابے والا فیم دا لگے ہے کوئی نشا جنابے والا اڑیاں نڑ گلاں کرن دا لگے ہے کسے نو نشا چوکاں تے چرستے اندر کھڑے ہو کے اینج کر کے اپنی کھانا لوگاں دیاں ماواں بہناں دیاں عزتاں تار کر دینا سونے آئے میں تینوں ایک پیغام دینا چاہنا اے تیرے تے قرضے آج اگر کسے دی بیٹی نو پھول دینا ہے کل تیری بیٹی نو بھی پھول دیتا جائے گا آج اگر کسے دی ماں بہن نال گل کرنا ہے کل تیری ماں بہن دیاں بھی واریاں آن گیا اللہ اکبر آج اگر کسے دی بیٹی نال زنا کرنا ہے کل تیری بیٹی دیاں بھی واریاں آن گیا کیونکہ میرے نبی نے فرمایا زنا ایک قرض ہے خدا را جوانو شاب نشا فی عبادت اللہ اپنے اندر عبادت دا نشا پیدا کر لو اپنی جوانی اندر اللہ پاک دی عبادت دے نشے اندر رنگ لو اللہ اکبر اللہ میری گل سن لے آج کئی جوان آندے نے جناب والا اسی جدوں بڑا پی اندر جاواں گے ادوں عبادتاں کر لواں گے جوانی مستانی ہویا کر دیے میں آنا حضرت نمازاں پڑھیا کر اوے جوانا رب دی عبادت کریا کر تے مینوں آندا حضرت جی جوانی اندر تے کھیل کودن دا وقت دینا جوانی اندر تے جناب والا موج مستیاں کرن دا وقت دینا اللہ اللہ بڑا پہ اندر جوانیاں کر لواں گے اوے نا سونیا اے نہ سوچیا کر میں تینوں فیصلہ بات دا واقعہ سناواں تسی سنیا ہوئے گا سوشل میڈیا تے اے رمضان دے دناں دی گل لینا ایک جوان گھروں نکلے اج کر کے افطاری دا سامان لین واسطے امی ابو نے کیا جا پتر افطاری دا وقت ہونے والا ہے جا بازاروں جا کے سموسے پکوڑے دہی بلے لے کر گیا اے جوان موٹر سائیکل دے بیٹھا ہے اپنے امی ابو واسطے بہنا بھائیاں واسطے افطاری دا سامان لین واسطے جاندا پیا ہے رستے دے اندر ڈور دے نال گلا کٹیا گیا ہے موقع
موقع تے جوان فوت ہو گیا موقع تے دنیا تو چلا گیا ہوئے ایوی تے جوان لاؤ انہوں پتہ سی کہ جوانی اندر میں دنیا تو چلا جانا ہے آج جوانی ہے تے آجا رب دی عبادت کرن لگ جا ہوئے سونے بڑا پیدا انتظار نہ کریا کر نہیں سمجھ آئی تے آپ نے ٹوبا ٹیک سنگ دے قبرستان دی اندر نظر مارنا ایتھے تینوں بوڑے بندے دی قبر نظر آئے گی ایتھے تینوں جوان دی قبر نظر آئے گی ایتھے تینوں بچے دی قبر نظر آئے گی اے موت نہیں ویکھیا کر دی اے باپ دیاں تے لوڑا اولاد نو بڑیاں دے آدھا نا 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 اے موت نہیں ویکھیا کر دی اے تے بچائے نا اے دیاں لوڑا دے ماں باپ نو بڑیاں دے آدھا نے اے اللہ پاک نے زندگی دیتی ہے اللہ پاک نے جوانی دیتی ہے آپ گناہاں تو بعد آ جا رمضان جاندہ پہ آئے اپنے مالک نو راضی کر لے اپنے خالق نو راضی کر لے اللہ اکبر اللہ دے نبی فرمانے نے شابن نشا فی عبادت اللہ ایسا جوان جنہوں جوانی اندر رب دی عبادت دا نشا لگی ہے اور سوڑے آپ جوانی نو سنبھال کے رکھیا کر مگر نہ کل قیامت دے ہوئے گا اللہ دے نبی فرما دے لے جگ دے نبی فرما دے لے فرمایا کل قیامت والے دن اللہ پاک دے سامنے ہر بندہ کھلوتا ہے گا اللہ پاک 5 سوال کرنگے انہاں 5 دے اندر ایک سوال ہے گا اے جوانا دس نہ جوانی کتھے گزار کیا ہے اے جوانا جوانی نیکیاں اندر گزار کیا ہے کہ گناہاں دے اندر گزار کیا ہے تائیں تھی اللہ دے نبی نے فرمایا کائنات دے لوگوں اپنی اس جوانی نو بڑا پہ تو پہلا غنیمت جان گے اللہ جان دے میں بوڑیاں نو ویکھیا ہے نا کئی ایسے بوڑے نے جوانی اندر اللہ دیاں بغاوتاں کیتیاں نے اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے رب دی عبادت دے قریب نہیں آئے اج رکوع کرن تے دل کر دے تے کیتا نہیں جاندا اج سجدہ کرن تے دل کر دے کیتا نہیں جاندا لمبا لمبا قیام کرن تے دل کر دے مگر کیتا نہیں جاندا شاب النشا فی عبادت اللہ اے جوانا جوانا اپنے مالک نو راضی کر لے اپنے خالق نو راضی کر لے فرمایا ایسا جوان جڑا جوانی اندر اللہ دی عبادت کردا رہے اللہ نو راضی کردا رہے کل قیامت دا دن ہوئے گا میدان معاشر لگی آئے گا اللہ پاک فرمائیں گے اے جوانا جوانی میرے نام تے کرن والے آج سارے لوگ پریشان نے تینوں پریشان نہیں ہون دینا تو جوانی میرے نام تے گزاری ہے تو جناب والا جوانی نو داغدار نہیں کیتا آج میں تینوں اپنے رشتہ ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کر دینا اللہ اللہ اے جوانو جوانو آ جاؤ رب دے در تے آ جاؤ پھرنج کہہ لیے اللہ اگے جھکن والے نہیں پریشان ہونگے حشر دیو دن عرش دیو سائے تھلے کھلونگے اللہ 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 اگے جھکن والے نہیں پریشان ہونگے اللہ اگے جھکن والے نہیں پریشان ہونگے عرش دیو سائے تھلے حشر نو کھلونگے وضو والا بدن وضو والا بدن ہوشی نور نال رنگے یار تو پانچ ویلے رب دی نماز پڑھ بندے یار شیطان آکھے لگ کے نہ جاوی سولی ٹنگے یار پانچ ویلے رب دی نماز پڑھ بندے یار شیطان آکھے لگ کے نہ جاوی سولی ٹنگے یار
اللہ اکبر اللہ حضرات دی وقار کنے بندے ہو گئے؟ دو بندے ہو گئے. پہلا بندہ امام عادل اور دوسرا بندہ حدیث مکمل یاد کروانی ہے تاکہ سنگلا گل تو آن دا میرا مقصد مکمل ہو جائے اور تواڈا بیٹھنا اللہ پاک قبول فرمائے. دوسرا بندہ شاب النشاب فی عبادت اللہ. آئیے اور تیسرے بندے دا ذکر کریے. اللہ پاک دے پاک پیغمبر فرمانے رہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. فرمایا ایسا بندہ جدا دل اللہ دے گھر مسجد نال لگے آئے نا اللہ پاک دے گھران دے نال دل لگے آئے نا. اور اللہ پاک دے پاک پیغمبر فرمانے کائنات دے لوگوں جس بندے نو ویکھو نا تسی وہ جناب والا صبح بھی اللہ دے گھر اندر ہوندا پیا ہے شام نو بھی اللہ دے گھر اندر ہوندا پیا ہے. فرمایا او دے ایمان دیاں گواہیاں دے دو او دے ایمان دے مکمل ہون دیاں علامات بیان کر دو. اے بندہ مومن ہے ایمان والا ہے. اللہ اکبر اللہ. فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. فرمایا ایسا بندہ جدا دل اللہ پاک دے گھر دے نال لگیا ہے نا اللہ پاک دے مسجدہ دے نال لگیا ہے. اللہ اللہ انج کہہ رہی ہے انج کہہ رہی ہے کتے جناب والا انج کر کے ٹوٹیاں صاف کردہ نظر ہوتا ہے مسجدہ دیاں اور کتے جناب والا انج کر کے جناب مسجدہ دیاں لیٹرینہ صاف کردہ نظر ہوتا ہے اور کتے جناب والا مسجدہ دے کلین صاف کردہ نظر ہوتا ہے اور کتے جناب والا مسجدہ دے دروازے صاف کردہ نظر ہوتا ہے اور کتے جناب والا مسجدہ دے پکھیاں دیاں صفائیاں کردہ نظر ہوتا ہے اور کتے جناب والا انجو کر کے مسجدہ دی دیکھبال کردہ ہے اللہ اکبر اللہ. فرمایا جدا دل اللہ دے کر دینا لگے ہے نا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. انج کر کے مادی تے جسمانی جناب والا اللہ دے کر نال تعاون کردہ ہے نا. فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں اپنے عرش دا سایہ نصیب کر دے گا. اور سونے آج اللہ پاک نے تیرے جسم اندر قوتاں تے طاقتاں دی دیاں نے یا رب دے کر نال پیار کریا کر مگر افسوس آج کرے کون اسیاں نیا مسجد دا خادم صفائی کرے گا مسجد دے جناب والا پکھے صاف دے خادم کرے گا اور نانا سونے اے سوچ نہیں رکھنی موقع مل جائے تے اللہ دے گھر نال تعاون بھی کریا کر صفائیاں بھی کریا کر. اللہ اکبر اللہ. اور اللہ پاک نے مال دیتا ہے کہ اللہ پاک دے گھر نال تعاون کریا کر. اللہ اکبر اللہ. مالی جسمانی خدمت کریا کر. فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. اللہ دے گھر نال پیار کرنے والے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش دے سائے دے نیچے اللہ پاک جگہ عطا فرما دیں گے. تین بندے ہو گئے. آئیے چوتھے بندے دا ذکر کریے. فرمایا وَرَجُلَانِ تَحَابَا فِي اللَّهِ. فرمایا ایسے دو بندے جڑے پیار کردے نے محبتاں کردے نے تے اللہ پاک دی رضا دی خاطر کردے نے. اللہ ایک اور گدی سننا ذرا. فرمایا من احب للہ وابغض للہ. فرمایا اللہ دی رضا دی خاطر محبت کردے نے اللہ دی رضا دی خاطر نفرت کر دینے. مگر کون کرے آج ساڑی سلام مطلبی ہو گئی. آج ساڑا جناب والا اٹھنا تے بیٹھنا مطلبی ہو گیا. آج ساڑا ملنا تے جلنا مطلبی ہو گیا. آج ساڑا جناب والا کھانا کھلانا مطلبی ہو گیا. اللہ جان دے اسی اس بندے دے سلام دا جواب نہیں دیں دے جدنال سن مطلب نہ ہوئے. اللہ چاہتی پیالی پوچھنا گوارا نہیں کر دے جدنال مطلب نہ ہوئے. اللہ دے نبی فرما دینے والا جولانی تحابا فی اللہ. فرمایا کل قیامت والے دن دو بندے جڑے دنیا تے محبت کر دے رہے اللہ دی رضا دی خاطر کل قیامت والا دن ہوئے گا. اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرنگے. اور سونے یاری انج دی بنانا جڑی مطلب تو پاک ہوئے
اور رشتے داری جدی بنانا جڑی مطلب تو پاک تے صاف ہے اللہ جان دے اج سی جناب والا مطلبی ہو گیا اج سی جناب والا مطلب پرست بن گیا اج سی جناب والا ویر ویر نال مطلب دے تحت بول دے نا او یارو آؤ اپنے دلان دے اندر مطلب نکالو تے اللہ دی رضا دی خاطر محبتاں پیدا کرو محبتاں پیدا کرنا تواڈا کام ہے دنیا تے آخرت اندر برکتاں کرنا میرے رب دا کام ہے آئے کہ حدیث سننا اللہ دے نبی فرمانے نے کائنات دے لوگوں فرمایا ایک بنی اسرائیل دا بندہ ہے نا اے او سنیا جے جوانوں اج سی بڑیاں یاریاں مطلب دیاں پالنے اج فون کرنے تے مطلب دے تحت اگر کسی نو پانی پوچھنے تے مطلب دے تحت اج اگر کسی نو پروٹوکول دینے تے مطلب دے تحت اج اگر کسی دے گال اندر ہار پانے مطلب دے تحت مطلب بھی ہو گیا اے بندہ جڑا ہے نا 8-10 دنوں تو بعد اج لمبا دراز سفر کر کے اپنے یار نو ملن واسطے جاندا ہے نا اللہ پاک نے ایک دن ادا امتحان لینا چاہیا اللہ پاک نے ایک فرشتہ بھیجیا زمین تے انسانی شکل اندر رستے سے آکے کھلو گیا آگے آندے اوے اللہ دے بندے کدھر جاندا پہ ہے کی لین واسطے جاندا پہ ہے اے بندہ آندے میں اپنے یار نو ملن واسطے جا اوے اے بھی یار اللہ جان دے آج اسی ایڈے کا مطلب پرست ہو گیا جتھے چاہ دی پیالی پینے آؤ او دے گھر دے اندر ہی گند کھلارنے آؤ او تھی اپنی حبس پوری کر دے نظر آنے آؤ جتھے روٹیاں کھانے آؤ او تھی بغیر دیاں تے بے گیائیاں کر دے نظر آنے آؤ خدارا اپنے آپ نو تبدیل کرو اللہ اللہ حضرات دی وقار اے بندہ آندہ ہے فرشتہ پوچھ دے روٹیاں دا پکھا ہے اے آندہ ہے نا روٹیاں تے کروں بھی لب جاندیاں نے کوئی دولت دا لب پکھا ہے اے آندہ نا دولتہ دے رب نے منوں ہی بڑیاں دیتیاں نے ہاں پھر کی لین واسطے جانا ہے اے بندہ آندہ ہے من احبا للہ میں اپنے مالک نو راضی کرن واسطے اپنے خالق نو راضی کرن واسطے اپنے یار نو ملن واسطے جاندا پیا اپنے دوست نو ملن واسطے جاندا پیا اللہ پاک نے سنیا جے ٹوپا ٹیک سنگھ دیو باسیو پیغام جناب والا محبت دینا چاہنا اے فرشتہ اندے اے تم مقدران والا ہے اللہ پاک دنوں آزمان دے پیشن او دنال تم محبت بغیر کسے لالچ تو کرنا ہے بغیر کسے مفاد تو کرنا ہے جنج محبت تو او دنال کردہ پہ آئے انج تیرے نال محبت رب بھی کردہ ہے اور اللہ پاک فرما دینے اے ورجلانی تحابا فی اللہ اللہ پاک دی رضا دی خاطر محبت کرنے والے آج تیرے تے رب راضی ہو گیا ہے تیرے گناہوں معاف کر کے رب نے تینوں اپنی جنت دا حقدار بنا دیتا ہے محبت کر پیار کر عقیدت کر کسی دا استقبال کر چاہتے روٹی پچھ بغیر کسے او بولو پیارے او بولو بغیر لالچ تو بغیر مطلب تو اللہ جان دے پھر اتھے ایک اللہ والے نے بھی لکھیا ہے نا کم ہووے تے نور محمد کم ہووے تے نور محمد نہ ہوئے اور نوریا انج ہوندا کہ نہیں کم ہوئے اسی بڑے پیار نالوں دا نام لینے ہاں حضرت قاری صاحب کدھر جاندے پہ اور میرا سونا ویر کدھر جاندا پہ تینوں پکھے تھلے بٹھائیے تینوں پانی پلائیے تینوں روٹی کھلائیے تے کم نہ ہوئے بندہ فون کرے کتھے ہو بھائی جان میں جی تھوڑا مہمان بننا ہے وہ کہندا میں ملتان گیا کم نہ ہے تے انج ہوندا گھر بیٹھے ملنا گوارا نہیں کردا میرے ویرو ورجلانی تحابا فی اللہ محبت کرو کدی رضا دی خاطر تے بندے کنے ہو گئے چار اللہ پاک تہاڈی توجہ سلامت رکھے اللہ اکبر گل دی سمجھ آ رہی میرے بھائیاں
اللہ اکبر اللہ. میرے حضرت قاری صاحب تشریف لائے نے تواڈے سامنے جلوہ گر نے. اللہ پاک انہاں دے حسن اندر، جوانی اندر، علم اندر، عمر اندر اللہ برکت اور رحمت نزول فرمائے. اللہ انہوں صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. اللہ اکبر اللہ. انہاں دی زیارت بھی کرو. ثانی ناصر مدنی صاحب نے اور ساڈی گفتگو بھی سنو. اللہ اکبر اللہ. حضرات دی وقار کنے بندے ہو گئے؟ 4 بندے ہو گئے. پہلے نمبر پہ امام عادل، دوسرے نمبر پہ شاب نشا فی عبادت اللہ، تیسرے نمبر پہ رجل قلبہ معلق فی المساجد، چوتھے نمبر پہ ورجلان تحابا فی اللہ. اللہ اللہ. حضرات دی وقار آئیے پنجویں بندے دی گل سناوا. اللہ اللہ. میرے اور تسا دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام ہے. درود محبت نال پڑھو تے پیار نال پڑھو تے سارے پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم. دعا کر لیے، دعا کر لیے. اللہ سونیا رمضان المبارک دی آخری رات، آخری تاکرات نال شاہا ساڈیاں دعاواں قبول فرما لے. اللہ سونیا سانو معاف بھی کر دے. اور اس سے سال اللہ سونیا میرے سمیت اللہ جن تیرے بندے تیرے گھر دے اندر آ کے بیٹھے نے، اللہ سونیا فیملیاں سمیت اپنے گھر مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرما. اللہ اللہ. انج کہہ لیے، انج کہہ لیے. اللہ پھر بلا لے دوبارہ، اللہ پھر بلا لے دوبارہ، اللہ پھر بلا لے دوبارہ. تیتھ جی نہیں لگدا کر رحمت دا کوئی اشارہ، تیتھ جی نہیں لگدا. اللہ پھر بلا لے دوبارہ، اللہ پھر بلا لے دوبارہ. تیتھ جی نہیں لگدا کر رحمت دا کوئی اشارہ، تیتھ جی نہیں لگدا. کعبے دے چوپھیرے جڑے چکر میں لائے نے، بھول نہیں میں سکدا جڑے لطف اٹھائے نے. کعبے دے چوپھیرے جڑے چکر میں لائے نے، بھول نہیں میں سکدا جڑے لطف اٹھائے نے. ہے اکھیاں دے وچ سارا، ہے اکھیاں دے وچ سارا، ہے اکھیاں دے وچ سارا، ہے اکھیاں دے وچ سارا. تیرے حرم دا پاک نظارہ، تیتھ جی نہیں لگدا. اللہ پھر بلا لے دوبارہ. کہو آمین. اللہ اللہ. حضرات دی وقار آئیے پنجویں بندے دا ذکر سننا ذرا. اللہ اکبر اللہ. اللہ پاک دے پاک پیغمبر فرماتے نے کائنات دے لوگوں ایسا بندہ جنوں جناب والا حسب دے نسب والی عورت جڑی ہے نا برائی دی دعوت دیندی ہے، گناہ دی دعوت دیندی ہے، انہوں بے حیائی دا پیغام دیندی ہے. اے نوجوان اے بندہ آندا ہے انی اخاف اللہ، انی اخاف اللہ. عورت آندی ہے اے جوانا آنا اپنے دل دیا تمنا پوریاں کرنا. عورت آندی ہے آ جوانا میرے دل دیا تمنا پوریاں کر. اے اندر نا بی بی انی اخاف اللہ، میرے دل اندر اللہ پاک دا ڈر ہے، میں گناہ نہیں کرنا چاہتا. اللہ اکبر اللہ. حضرات دی وقار اللہ اللہ. آج کئی جوانے جدنے، آج کئی جوانے جدنے جناب والا 2-4 کڑیاں دے فون آ جان آندا میں بڑا وڈا ناٹو خان بن گیا. رخسارا دلہ دیاں آ جان آندا میں پتہ نہیں کی شے بن گیا. ہونٹ تھوڑے جو سونے ہو جان آندا میں
پتہ نہیں کتنا بڑا حسن دا ٹیپو بن گیا. اوے جوانا تو کدا سونا تیرے رخساراں تے لاٹیاں آ گئیاں اپنے آپ نو بڑا بڑا حسن دا ٹیپو سمجھن لگ پیا. اور نال نال جیڑا جوان انج دیاں گندیاں حرکتاں کرے وہ سونا نہیں ہو سکدا. میں تینوں سونا بخاوا اللہ اللہ حضرات دی وقار مصر دی زمین تے لے چلا. اللہ اکبر. ایک جوان اللہ پاک نے دنیا دا ادا حسن عطا کیتا ہے. بڑا ہی سونا ہے بڑا ہی سونا ہے بڑا ہی سونا ہے بھی جوان. اوے جوانو خدا را پیغام نوٹ کر لو ہے بڑا سونا جوان. اللہ اکبر. اور عزیز مصر بادشاہ مصر دی بیوی اللہ اکبر حسن نسب والی ہے تے حسن والی بھی ہے. انج کر کے سیدنا یوسف نو اپنے کمرے کے اندر لے کر کے چلی گئی ہے اور جا کے آتی ہے ہائی تلک اوے سنی جوانا آندی ہے ہائی تلک. اور یوسف میرا دل تیرے تے فدا ہو گیا ہے, میرا جسم تیرے واسطے, میرا شباب تیرے واسطے, میری جوانی تیرے واسطے. ہائی تلک اور یوسف میرے والے طاقت صحیح نہ اور یوسف میں نے ویکھتے صحیح نہ میں کتنی سونیا. سیدنا یوسف فرما دے نا بی بی اسی تیرے والے تکنا نہیں, اے اکھاں دے اندر تیری محبت نہیں آ سکتی, ان اکھاں دے اندر میرے اللہ دی محبت ہے, میرے خالق دی محبت ہے, میرے پیدا کرنے والے دی محبت ہے. اللہ اکبر. اللہ ایتھے جناب والا ایک شاعر نے بڑا پیارا ترجمہ کیتا کی اندر کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا, کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا. یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ میاں دا. کہے زلیخا یوسف تیرے دند چمبے دیاں کلیاں. یوسف کہے زلیخا تائیں ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں. اللہ اللہ. سیدنا یوسف نو عزیز مصر دی جناب والا بادشاہ دی بی بی آندی گے ہائی تلک یوسف میرے والا تک نہ. سیدنا یوسف فرما دے نانا بی بی میں برائیاں نہیں کرنا چاہتا, میں امانت اندر خیانت نہیں کرنا چاہتا. اللہ اکبر. اللہ اے عورتیں جی قریب ہون لگی ہے رب دے پیغمبر نے جوان پیغمبر انج کر کے اپنے رب نال کالا ملا لیا. اللہ سونیا اے بی بی میرے تے جناب والا فریفتہ ہوندی پئی ہے. اللہ سونیا میں دے فتنے تو بچنا چاہنا, توجہ کرنا. اللہ سونیا میں دے فتنے تو بچنا چاہنا. آج کرنا مالکا کوئی مدد کرنا, خالقہ کوئی کرم کرنا. اللہ پاک فرمانے نے یوسف دوڑنا. اللہ سونیا دوڑا کے جو ساتھ دروازے نے کنڈیاں لگیاں نے تالے لگے نے. فرمایا یوسف جوانی اندر اپنے آپ نو پاک رکھن والے آ, جوانی نو طاقت بچان والے آ. دوڑنا تیرا کم ہے, جوانی اندر سانو پکارے آئی. دوڑنا تیرا کم ہے, تالے توڑنا میں رب دا کم ہے. اے جوانا رب دے پیغمبر جوان پیغمبر نے انج کر کے دوڑا لا دیتیاں نے. رب نو جوانی اندر جوانی دی حفاظت کرنا ایڈا پسند آیا ہے. اللہ پاک نے ستے کنڈیاں بھی توڑ دیتیاں نے, تالے بھی توڑ
دیتے نے اللہ اللہ حضرات دی وقار فرمایا ایسا جوان ایسا بندہ جیڑا اپنی جوانی دی حفاظت کر دے نا عورت گناہ دی دعوت دیندی ہے تے اپنے آپ نو پاک تے صاف رکھ دے اے جوانو اپنے موبائل پاک کر لو اے جوانو اپنے دل پاک کر لو اے جوانو اپنی زباناں پاک کر لو اے جوانو اپنے کن پاک کر لو اللہ اللہ اپنا پورا بدن پاک کر لو اے جوانا سوچیا کرنا اے اللہ دے بندے سوچیا کرنا جس مالک نے تینوں پیدا کیتا ہے جس خالق نے تینوں پیدا کیتا ہے وہ دے سامنے ایک دن کھڑا ہونا ہے نا اس دل اندر محبت صرف میرے رب دی ہونی چاہیے اور میرے رب دے پیغمبر دی محبت ہونی چاہیے اللہ اکبر اللہ 5 بندے ہو گئے آئیے چھٹے بندے دا ذکر کریے اللہ دے پاک پیغمبر فرما دے رہے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا فرمایا ایسا بندہ جیڑا دائیں ہاتھ نال صدقہ کر دے تے بائیں نو پتہ چلن دیندا اللہ اکبر دائیں نال صدقہ کر دے تے بائیں نو پتہ نہیں چلن دیندا تے اج کی ہو رہے ساڈے تے ادھر انج ہوندا ہے شاید تواڈے نہ ہوندا ہے ساڈے تے ادھر جناب والا چودھری صاحب نے ایم پی صاحب نے ایم اے صاحب نے لمبردار صاحب نے ماشاءاللہ اچھے بھی بڑے نے لوگ کی کرتے ہیں ایک ٹرک راشن دا کار منگوایا وہ کوئی 2-4 کلو آٹا کوئی 2 کلو چینی کوئی کیو دا ایک پیکٹ کوئی جامع کوئی انجنیاں شاما ملا کے نا آندہ ہے دنیا نیوز والے تسی بھی جیو نیوز والے تسی بھی اخباری رپورٹروں تسی بھی تے اپنے بھی کوئی 8-10 سوشل میڈیا والے بلا لے کرنا کیے میں ایک غریب بندے دے ہاتھ چھے راشن دا توڑا دواں گا تسی او دی سیلفی لے کے تصویر کھچ کے او دی عزت دا جنادہ نکال کے سوشل میڈیا تے اپلوڈ کر دے رہا میرے نبی فرما گئے نے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا فرمایا ایسا بندہ اللہ دے عرش دے نیچے کھڑا ہوئے گا جڑا دائیں نال صدقہ کر دے تے بائیں نو پتہ چلدا یتیم دا پتہ ادو لگ دے جدوں بیچارہ لین چ لگ کے راشن دا توڑا لین واسطے چلا جاندا تے اللہ جان دے درد دل نال پیغام دینا چاہنا خدا را انہاں چیزاں تو نکل جاؤ یار نکل جاؤ جس رب دے سامنے صدقہ کر رہے ہیں کیا اس رب نو پتہ نہیں تو صدقہ کر رہے ہیں خیرات کر رہے ہیں غریبہ یتیمہ مسکینہ دا خیال کر رہے ہیں رب تیرا اے تو سیلفی نہ بھی لے اگر تو اللہ دی قسم ایک ٹرک رب واسطے تقسیم کر دے رب سیلفیاں تو بغیر ہی پورے پاکستان چ تیرا نام روشن کر دے اور رب تے توکل کر کے ویکھتے صحیح نا اور حالیہ دنہ اندر ساڑی حکومت دا بھی حال انجدہ بن گیا ہے بندہ کیڑا رونا روئے تھے آندھنے آ جاؤ بھائی جتنے بھی غریب نے آ جاؤ بلا کے لین چلواتا عورتاں لگ گیاں مرد لگ گئے 4-5 گھنٹے لین چلوا کے رکھے ہے تے 5 جدوں وجہ نا کوئی 15-20 نو راشن دے گئے راشن ہی مک گیا پر خدا را شرم کیوں نہیں آندی حیا کیوں نہیں آندی ایک غریب عورت ماڑی عورت 4-5 بچے اپنے گھر روندی ورکلاندی چھوڑ کے آئی ہے کہ میں چلو راشن لے آواں کوئی 2-4 دن سکون دے ننگ جان گے تے جدوں اس شام نو اپنے گھر خالی ہاتھ جائے گی تے بچیاں نو کی جواب دے گی خدا را انہاں چیزاں تو نکل جاؤ غریباں دی مدد کرو غربت مکاؤ غربت دا مذاق نہ اڑاؤ اور کئی انج دے بندے ایک کمیٹی بنائیے 1000 روپیہ کٹھا کر کے نا تے غریبہ یتیمہ نو 1000 روپیہ دے کے آدھنے ابھی بڑا مار کا مر لیا اے زکاة چور کر کے 1000 دے کے آدھنے اسی زکاة پوری
اے طریقہ نہیں ہونا چاہیے خدارا، اے طریقہ نہیں ہونا چاہیے۔ اللہ دی قسم اگر تو راشن دینا چاہنا ہے، زکات نکالنا چاہنا ہے، رات دی تنہائی اندر میرے ابو بکر صدیق دی سنت تے عمل کر، غریب دا دروازہ کھٹکھٹا تے جا کے دے گھر چ راشن رکھ کے آ جا، پیسے دے کے آ جا، انہوں پتہ بھی نہیں چلے گا مگر وہ تیرے واسطے دعاواں کر دے گا، رب دنیا بھی بہتر کر دے گا تے آخرت بھی بہتر کر دے گا۔ یہ تے عمل کرو۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار کنے بندے ہو گئے؟ 6 بندے ہو گئے۔ رجل تصدق بصدقہ فاخفاها، اللہ فرمایا ایسا بندہ جڑا صدقہ کردا ہے، صدقہ کردا ہے، دائیں ہاتھ نال کردا ہے تے بائیں نوں پتہ نہیں چلن دیندا، خدا را قربت دا مقاؤ، قربت دا مذاق نہ اڑاؤ، مذاق نہ اڑاؤ، مگر نہ کل اللہ دی عدالت کے اندر تیرا تے میرا مذاق اڑایا جائے گا۔ اللہ میرے پاک پیغمبر دے کول ایک بندہ آیا، ماڑا جہا بندہ غریباں نوں بھی پیغام دینا چاہنا، خدا را گھر دے اندر زندگی گزارو، کسے لینڈ چ لگن دی ضرورت نہیں، کسے جناب والا حکام بالا دے دروازے تے جان دی لوڑ نہیں۔ اور جس رب نے تینوں تے مینوں پیدا کیتا ہے نا، اور جیڑا رب تینوں تے مینوں پیٹ دے اندر ماں دے بدن دے اندر عزت دیندا رہیا، اج بھی عزت دے گا، بھوکا نہیں مرن دے گا۔ خدا را کسے دے دروازے تے جان دی لوڑ نہیں، کسے نو اپنے دکھ سنان دی لوڑ نہیں، کسے دے کول جا کے راشن منگن دی لوڑ نہیں۔ جن نے پیدا کیتا ہے آؤ دے دروازے تے آنا، انج جولیاں اٹھا لے، کہنا رب نو اللہ میرے تو بڑا مانگت کوئی نہیں، تیرے تو بڑا داتا کوئی نہیں۔ اللہ دی قسم، اللہ دی قسم، اللہ پاک ایک رات نہیں گزرن دے گا، اللہ روٹی دا سبب پیدا کر دے گا۔ کسے دے دروازے تے نہ جاؤ، میری بہن لینا چ لگ کے اپنی عزت برباد نہ کر، اے میرے جوان ویر لینا چ لگ کے اپنی عزت نو نلام نہ کر۔ اللہ حضرات دی وقار میرے پیغمبر دے کول ایک ماڑا جہا بندہ، غریب جہا بندہ آیا، آ کے آندا اللہ دے پاک پیغمبر جی، اللہ دے پاک پیغمبر جی میں بڑا ہی ماڑا ہوں، میرے نال تعاون کرو تے کرواؤ نا۔ میرے پیغمبر فرما دے بیٹیا خاموش ہو جاؤ، کدوں تک منگتا رہے گا، کدوں تک دنیا دے سامنے سوال کرتا رہے گا۔ او سونے رب کول منگیا کر جتھوں سنگ کوئی نہیں، رب کول منگیا کر جتھوں جناب والا مینا کوئی نہیں، رب کول منگیا کر جتھوں جناب والا احسان نہیں جتلایا جاندا۔ رزق منگنا ہے تے رب کول منگنا ہے، گناہاں دیاں معافیاں منگنیاں نے تے رب کول منگنیاں نے۔ انج کہہ دیے میں تا معافی دا مولا طلبگار گا، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار گا، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ تو گے مولا غفور الرحیم بڑا، میرے تا کر دے کرم، میں تا کر دے کرم، تو کریم بڑا، بخشش چا کر میری، بخشش چا کر میری، تو بڑا غفور رحیم گئے، میں گناہگار ہاں، میں سیاکار ہاں۔ اللہ رزق منگنا ہے رب کول منگنا ہے، گناہاں دیاں معافیاں منگنیاں نے تے رب کول منگنیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے رک جا، خاموش ہو جا۔ میرے نبی فرماندے نے صحابہ پیسے جمع کیتے جان، جمع ہو گئے۔ میرے پیغمبر نے دی تلی تے رکھیا، فرمایا جا بازار دے اندروں کلہاڑا تے کلہاڑے دا دستہ لے گیا، غربت مکاؤ، غربت دا مذاق نہ اڑاؤ۔ میرے نبی فرماندے نے جا کلہاڑا تے دستہ لے کر گیا، آ گیا۔ میرے پیغمبر نے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ،
ولیکن اللہ غرما والے ہتھاں دے نال انج کلہاڑا تے دستہ میرے پیغمبر نے بنا کے دیتا انج کلہاڑے کے اندر دستہ ٹھوک کے دیتا میرے پیغمبر فرماندے نے جا بیلیا جنگلاں دے اندر جا کے لکڑیاں کٹ اور لکڑیاں کٹ کے بازار دے اندر فروخت کر اللہ غربت دا موقع دے گا اللہ تنگ دستیاں ختم فرما دے گا میرے نبی نے پیغام دیتا ہے سوال تو بچنا چاہیے سوال نہیں کرنا چاہیے اللہ ورجل تصدق بصدقہ دائیں ہاتھ نال صدقہ کرنا چاہیے بائیں نو پتہ نہیں چلنا چاہیے چند دنوں تو بعد آیا اللہ دے نبی جی اللہ پاک نے محنت کرن دی وجہ تو میریاں تنگ دستیاں دور فرما دیتیاں میریاں غربتاں اللہ پاک نے دور فرما دیتیاں 6 بندے ہو گئے آؤ میرے ویرو 7واں بندہ بیان کریے اس تو بعد میرا سلام زندگی نے وفا کی تھی تے دوبارہ ملاقاتاں پھوڑ گیا اللہ میرے نبی فرمانے نے مارا جلن ذکر اللہ خادیاں ففادت عیناہ من خشیت اللہ فرمایا ایسا بندہ ورجل ذکر اللہ میری گفتگو دے توجہ مکمل کرنا اینڈ دیاں باتاں آخری بندے تک پیغام دینا چاہنا اللہ دے نبی فرما دینے والا جرم ذکر اللہ خادیاں ففادت عیناہ من خشیت اللہ فرمایا جو کر کے بندہ ایک کمرے اندر بیٹھا ہے تنہائی اندر بیٹھا ہے تنہائی اندر بیٹھیاں اپنے رب نو یاد کر دے اپنے خالق نو یاد کر دے یاد کر کے کیا دے اللہ میں بڑا گناہگار اللہ بڑا ہی سیاہکار اللہ بڑا ہی خطاکار شاگا گناہاں دا پاپی اللہ تیرے دروازے تھے آگیا وہ یارو رمضان جاندہ بھی ہے ہو سکتے آج لیلت القدر دی رات ہے اپنے رب نو منا لو اپنے خالق نو منا لو اپنے مالک نال یاریاں لا لو اللہ دوبارہ پتہ نہیں رمضان آنا نصیب ہونے کہ نہیں ہونا اور رمضان اللہ پاک نے مقدرہ چلے کی آندے تے رب نو منا لو اللہ دائیں بائیں نظر مارنا جیڑے لوگ پچھلے رمضان ساڑھے نال تراویاں پڑھتے رہے آج نظر نہیں آندے جیڑے لوگ ساڑھے نال پچھلے سال سہریاں افطاریاں کرتے رہے آج نظر نہیں آندے کسی دی امی دنیا تو چلی گئی کسی دا ابو دنیا تو چلا گیا رب نو منا لے اپنے خالق نو منا لے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَادِيًا فَفَازَتْ عَيْنَاهُ مِنْ خَشِيَّةِ اللَّهِ تنہائی اندر روکیاں دے اللہ میں پاپی تیرے در دے آگیا میں شاگار گناہگار تیرے در دے آگیا اللہ میں جاننا میرے تو بڑا گناہگار کوئی نہیں تیرے تو بڑا اللہ زونیا بخشنار کوئی نہیں شاگا معاف کر دے اللہ تیرے سامنے جولیاں پھیلا کے بیٹھے اللہ ہاتھ اٹھا کے بیٹھے اللہ معاف کر دے اللہ دے نبی فرماندے نے جاگ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں تنہائی اندر اللہ دے سامنے آنسو بگان والا رون والا اپنے گناہاں دیاں معافیاں منگن والا انج کر کے رب دے سامنے رون دے نا اللہ دے نبی فرماندے نے رون والے دے آنکھ دے آنسو جڑے نے اللہ پاک نو موتیاں نالوں زیادہ محبوب لگ دے نے پسند لگ دے نے آج کوئی روندہ اولاد واسطے آج کوئی روندہ کاروبار واسطے آج کوئی روندہ محبوب دے خط دے میسج پڑھ کے مگر وہ مقدرہ والے جیڑا رب دے سامنے روندہ ہے اللہ میں تیرے در تے آگیا میں نو معاف کر دے اللہ دے نبی فرمانے نے اینج کر کے بندہ آنسو بگاندے زارو کتار روندے اللہ پاک فرمانے اور میرا بندہ تیرا رونا آنسو بگانا میں نو اس قدر پسند آئے جا میں زندگی دے گناہوں معاف کر دیتا ہے اور اپنی جنت دا حقدار بنا دیتا ہے ورجل
رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ من خشیت اللہ. فرمایا کائنات دے لوگو اے جڑا بندہ ہے نا اللہ دے سامنے رون والا کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک اے سارے گناہاں نوں معاف کر کے اپنی جنت دا حقدار بھی بنائے گا تے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ بھی عطا کر دے گا. اللہ اللہ حضرات دی وقار ایسن سات جناب والا لوگ خوش قسمت لوگ آئیے انہاں خوبیاں نو اپنا لو آئیے انہاں نیکیاں نو اپنا لو. اگر چاہتے ہو اللہ پاک جنت دا حقدار بنا دوے اپنی عرش دے سائے دا حقدار بنا دوے. پھر رمضان جاندہ پہ ہے آخری دعائیہ جملے سن لو. اللہ اللہ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے. ذرا محبت نال پڑھو سبحان اللہ. اللہ اللہ اینڈ دی جان دیوار ذرا محبت نال کہو سبحان اللہ. اللہ اللہ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے. رحمتوں کا یہ دریا بخششوں رحمتوں کا یہ سمندر برکتوں کا یہ دریا خوشیاں گزار دے کر رمضان جا رہا ہے. رحمتوں کا یہ دریا برکتوں کا یہ سمندر خوشیاں گزار دے کر ذیشان جا رہا ہے. راتوں کو اٹھ اٹھ کے رونا اشکوں سے پاک دھونا. راتوں کو اٹھ اٹھ کے رونا اشکوں سے پاک دھونا. راتوں کو اٹھ اٹھ کے رونا اشکوں سے پاک دھونا. توبہ کا دیکھ تحفہ فوزان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے. قال اللہ تعالی والذین آمنوا وعملوا الصالحات سندخلکم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا.